محمد صلی اللہ علیہ وسلم جب زبان پہ محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا جب زبان پہ محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا ہونٹ کھولے تو رحمت برسنے لگی ہونٹ کھولے تو رحمت برسنے لگی جب وہ بولے تو رب کا قرآن آ گیا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا مال تجارت لے کر کے انج میرے پیغمبر ملک شام دے سفر تے جا رہے نے نال سیدہ خدیجہ دا غلام میسرہ بھی ہے سیدہ خدیجہ کرو نکل دیاں میسرہ نو حکم دے دیاں نے اے میسرہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا خیال کرنا ہے آپ دے آرام دا خیال کرنا ہے آپ دی سواری دا خیال کرنا ہے تے جدوں قافلے نو روکنا ہے تے سامان بھی آپ پہ اتارنا ہے جدوں قافلہ چلانا ہے تے سامان خود لدنا ہے میرے نبی نو محمد کریم نو صلی اللہ علیہ وسلم تکلیف نہیں دینی لیکن میسرہ بیان کر دینے رستے دے اندر سانو پتہ ہی نہیں چلیا اسی نبی دی خدمت کر رہے ہیں یا نبی ساڈی خدمت کر رہے سن میرے پیغمبر انہیں اللہ اخلاق والے میرے پیغمبر اپنی سواری خود تیار کریا کر دے میرے پیغمبر میسرہ نو میرے نبی مشکل اندر نہیں سن ڈال دے جس چیز دی ضرورت پیندی میرے پیغمبر نو خود میرے نبی اگے بڑھ کے لے لیا کر دے سن اور جدو سامان لدن دی باری آمدی میرے پیغمبر دے نال مل کے سامان لدوایا کر دے چل دیاں ملک شام دیاں سرحداں آ گئیاں نا انج ملک شام دے اندر داخل ہوئے نا عموماً قافلے والیاں دی عادت تے روٹین ہویا کر دی سی جدوں جناب ملک شام تک پہنچ دے اوتھے باہر ایک جگہ تے پڑاؤ کر دے سن اپنیاں تھکاوٹاں دور کر دے آرام کر دے اپنے کپڑے درست کریا کر دے پھر اس تو بعد منڈی دا رخ کریا کر دے سن میرے پیغمبر ایک جگہ تے رکے نا نبی پاک سواری تو اترے نے ایک دور درخت تے نبی پاک کو دے نیچے جا کر کے بیٹھ گئے نے حتیٰ کہ سیرت دیاں کتاباں دے اندر اتھوں تک لکھے ہے او درخت اس وقت بالکل خشک سی نا تے جدوں میرے پیغمبر اس درخت دے نیچے آ گئے نے اللہ نے اس درخت نو ہرا کر دیتا ہے اللہ نے رحمتاں فرما دیتیاں نے ہریالی آگئی اس درخت دے اوپر اور جناب دے قریب ایک گرجا گھر سی گرجے دے وچوں عیسائی پادری نکلیا نا اے چلدا میرے نبی وال آیا نا آ کر کے نبی پاک دا مکھڑا ویکھن لگ جاندا ہے کدی نبی پاک دے چہرے ول ویندا ہے تے کدی انہیں جناب اپنے خط دے اندر تورات تو انجیل دیاں کچھ آیتاں لکھیاں ہوئیاں پکڑیاں نے